السلام علیکم۔ اپنے دنیا میں بے شمار عجیب و غریب حرکات کرتے انسان دیکھے ہوں گے، پر آج ہم آپ کو جو دکھانے والے ہیں وہ اپنے اندر کسی عجوبے سے کم نہیں۔ تو چلیے کسی بھی تمہید کے بغیر لنڈے کے شہکار دیکھتے ہیں۔ ہمارے ملک کے سیاسی ماحول کے مطابق بالکل درست لکھا ہے۔ تو چھڈ دے اے لا پھیڑیاں وے نکو میں نام بلائے دے امبلائے دے آیا رل بازار تے سونی میں نام بلائے دے امبلائے دے آیا رل بازار تے نکو میں نام بلائے دے کہ کیتی دل بھر کے کیتی سکھ چین تباہ کرے چھڈی تے گل لا کے بسدیاں ویلیاں نو وہ ساڈا ڈھیر یا کر چھڈی ہو جویں مرضی ہائی میرے دشمنا دی ہر فرض ادا کر چھڈی تے دل لٹ کے کمنے باغی دا ویتھی موت سزا کر چھڈی امبلے دے آیا رل بازار تے نکو میں نام لائے دے امبلے دے آیا رل بازار تے سونی میں نام لائے دے امبلے دے آیا رل بازار تے نکو میں نام لائے دے وکن امبان دے نال ہلوانے روندے راندے نین نمانے روندے راندے نین نمانے سنگی چنگے ہوندے نی پرانے سنگی چنگے ہوندے نی پرانے ام لائے دے ایک ونی دانی او نکو میں نام لائے دے ام لائے دے آیا رل بازار امینی آیا ام لائے دے آیا رل بازار تے نکو میں نام لائے دے امبلے دے آیا رل بازار تے سونی میں نام لائے دے کنماں دے نال گنیریاں میں کھا گئیاں مرزاں تیریاں میں کھا گئیاں مرزاں تیریاں تو چھڈ دے اے لا پھیڑیاں وے نکو میں نام لائے دے امبلے دے آیا رل بازار تے سونی میں نام لائے دے امبلے دے آیا رل بازار تے نکو میں نام لائے دے کہ کیتی دل بھر کے کیتی سکھ چین تباہ کرے چھڈی تے گل لا کے بسدیاں ویلیاں نو وہ ساڈا ڈھیر یا کر چھڈی ہو جویں مرضی ہائی میرے دشمنا دی